کہ ابو طالب دیاں پیرداریاں تک ابو طالب دیاں پیرداریاں جاگ جاگ راتاں جے نبی لئی گزاریاں تک ابو طالب دیاں پیرداریاں جاگ جاگ راتاں جے نبی لئی گزاریاں اور بابا علی دا سخی بے حساب چاچا نبی دا یارو ازل و نواب بابا علی دا یارو سخی بے حساب چاچا نبی دا یارو ازل و نواب انج دیاں کسے کول نہیں جے سرداریاں انج دیاں کسے کول نہیں جے سرداریاں جاگ جاگ راتاں جے نبی لئی گزاریاں اور ہووے ابو طالب یا ہووے خدیجہ ہووے ابو طالب یا ہووے خدیجہ حاکم کڈ آئے میں ہو نتیجہ دعا دیاں یاداں کدی نبی نہیں وساریاں دعا دیاں یاداں کدی نبی نہیں وساریاں جاگ جاگ راتاں جے نبی لئی گزاریاں تک ابو طالب دیاں پیرداریاں جاگ جاگ راتاں جے نبی لئی گزاریاں